نن عزت مند افسوس دا دے چ مونگا ذکر دے امام حسین کو خو جذبہ حریت دے امام حسین نہ بیانو چ رسد وجہ نال تلاڑ اب یا عزت مند دا دے پاڑ کے چ صحابہ کے میں گستاخی شروع دی دے اسلامی اقدار و بان کم حملی شروع دی اب یا پدے وطن کے چ نم دریاست مدینہ دے پدے کے سنگ کلم کل عل الاعلان زمار کریم آقا پر صحابہ بان داغی پر ناموس بان حملی شروع دی دے اڑے رلو عالمیا دا نن پٹول وطن کے دے حضور دا غلامان زلون زخمی زخمی دی آ غرض یوم ملعون چراغنم آصف رضا الوی دے دا ملعون پخپل محرم پیو پروگرام کے دے سیدنا ابوبکر صدیق افضل البشر بعد الانبیاء والرسل خلیفہ بلا فصل حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پشان کے علی الاعلان بے ادبی و گستاخی کرے دا اور نعوذ باللہ دی مبارک و تے دا کفر نسبت کرے دے دا دین اولان دے دا ملعونان اخکارہ پر اس کانفرنس ہو کو دے حضور علیہ السلام مبارک دے صحابہ و دا عظمت میں انکار ہو کو ابھی تے دا کفر نسبتو نہ اکڑو دے حضور علیہ السلام و السلام دے لڑو مبارک و نہ انکار ہو کو چے نور دے حضور لڑو نوے اور دا خپل و گندہ و غلیظ و عقائد و دا غیب پرچار اخکارہ باندے ہو کو پدے وطن کے چے جوڑ دے اسلام پر نم باندے دے سنی سپیٹ دے پاگے کے او گندہ و دا غلازت عقیدے والا پخدے یقینو کہے کہ دا عقید دے عقیدی بنیاد معلوم دے نور چا اکثر سمر آباد مذہب دی بد عقیدہ دی سنا سے بنیادی وی چی دا دے زینہ دا شروع دے دے عقیدہ دا دے ناخوانشتا دا اللہ سر دے دا سے شرک کئی اللہ جل جلالہ لے اولاد منی بچی منی اخکارا کی دے پتا وی انسان تا دا دوم رہ ملون دی چی دا دوی عقیدے خپلم دی تا پتا نشتا زمون سا کی دا دورا زی نوے نوے عقیدے جوڑائی نوے نوے خبریں جوڑائی دوم رہ دا غلازت او دا گندگی نا ڈکا دا دا روافظ او دا غاقیدہ چی پا مخدز مقدس عقیدہ دا چانشتا دا غی باوجود پا یو سنی سٹیٹ کی آگی لگیا دی علی الاعلان دا ابو بکر صدیق سب سکی دا غی مبارک و بیادبے و گستاخے کی علی الاعلان دا سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ مبارک بیادبے و گستاخے کی حضور علیہ السلام صحابو تا دا کفر ارتداد نسبتو نا کی دلتا دا اہل سنت کار دا دے چی پا تقریر کے حق خبر او کی آگا دوم رہ سخت خبر ہم نوی پاگی باندھے پابندے ہو لگی پاگی باندھے پرچی اوشی دا پھر کواریت ٹاپی پہ ہو لگی دا پھر کواریت خورائی لہذا دا پہلانے زلہ باندھے پابندی دا دا پہ تقریر باندھے پابندی دا او دا پھر کواریت دے مگر بل طرف تا دا حضور علیہ السلام جنتی صحابی تا چھے دا چاہ بارکے بدو مر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مبارک ہوندے صحابی فرمائل چستا یو دا آگے غار سور دا شپے فضیلت نظماتو لزندگی زارا قربان شاہ چ سو کدا سیو چ زما جانان مبارک والا پلاس کے لاس ورکڑے ہوئے فرمائل چ ہم دک کریں گے بزد اللہ کو دربار کے دماشر کو رضوان نکرا روانے چ دچا شان و مرتبہ دادا چ حضور خپل پہلو کے دزان سرس اتلے دے چ دچا شان و مرتبہ دادا زما جانان مبارک فرمائی دچا مال ما تا دمر نفع نہ درا کرے لقد ابو بکر صدیق مال چ ما تو سمرا نفع را کرے دا چ دچا شان و مرتبہ دادا چ حضور فرمائی دی چھے دا ہر چا مال داغی احسان و بدلہ ما دنیا کی داغی احسان و بدلہ ور کرے دا مگر دا ابو بکر صدیق بدلہ وزب اور رضا محشر باندے مول قوم نن داغی صحابی پشان کے بے ادبے و گستاخے کی گی چھے بیا مونگ دا وایو چھے تد حضور علیہ السلام غلام تا صحابہ کرام و یقینی جنتیان ہوتا یقینی مومنان ہوتا دا کفر نسبت کے ستاسو نباند کافر پا مخدز مکہ باندے ملنشتا چھے تاغیتا نسبت کے او دا فرقواریت نہیں نو بیا تاسو تا پا کافر ویلو کیا دا فرقواریت شتا دینا چھے تاغیتا دا کفر نسبت کے او پا دی بانے دا ملک حالات نہ خرابی گی نو دا تا پا کافر ویلو بانے ملک ہمیشہ دا پار سلامتی رہا سمرہ دا افسوس خبر دا دا ملک آخر دی روان کڑی کم طرف تا دے سرکاری پشت پناہی کی گی سرکاری دا اگر خلاف ایف آئی آر چی کی گی اگم پا درنو باندی کی گی اگم پا احتجاجونو باندی کی گی اب یا چی ایف آئی آر روشی پا آگے باندی عملم نشتا نو چی تد حضور علیہ السلام پا غلامانو باندی خکارا ہم لے کے نو خبردار پاکستان کے زما دا جانان دا صحابو دا قدم دا خورنم چی خپل زانون قربانی اگا اہل سنت و جماعت چوندی لی ہر سو برداشت کولی شی مگر دا صحابو پا عزت و ناموس باندے حملت جری نشی برداشت کولی شی